وَإِسْتَجَابَ دُعَا فرمائے نے ہر بندے دی جوانا زندگی دراز ہوئی دعا اللہ قبول نہیں کریں نا اللہ دا وعدہ ہے اگر علی دے مننا لا دل وچ رکھدا ہوئے علی ولی دی محبت اللہ کو منگے اے اللہ دی مرضی اون دعا کو تھوڑا جیا تاخیر نال پورا کرے ہو سکتا ہے علی والا تیری دعا کو اللہ رد نہیں کریں دا اے اون دی مرضی اللہ دنیا تے دعائیں قبول ہیں کر کریں اون دا سلا اتنا دے وے تو قبر بعد ونجے علی پہلے موجود ہوئے یا علی سننا بیٹھے سمجھ آئیے آپ ہی جائیں تو جو منگے کوٹھی تے اللہ کوٹھی نہ دے وے تے اللہ فرماوے منگی کوٹھی سے تے میں جانا جیڑی سننا ودا قبر اندھاری ہے کیوں نہ ہوئے اندے پیر علی دے نور نال اندی قبر کو روشن کر دے ماں